دے اندر انسان کے اندر ویکھی جائے گی، جو ہوئے گا ویکھی جائے گی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قبر دے اندر جدو انسان چلا جائے گا، قبر دے اندر منکر نکیر آ جان گے، آگے سوال کرن گے۔ پہلا سوال ہوئے گا، من ربو کا، دس تیرا رب کون ہے؟ اور مومن بندہ اللہ دی توحید نو اپنانے والا، اللہ دی توحید دے مطابق زندگی گزارنے والا کہے گا، ربی اللہ، میرا رب تا اللہ وے۔ کیونکہ دنیا دے اندر انہیں اپنا مشکل گشا منیا تے اللہ دی ذات نو منیا وے، حاجت روا منیا تے اللہ دی ذات نو منیا وے، لجپال دے غوث اعظم منیا تے اللہ دی ذات نو منیا وے، اور کہے گا ربی اللہ، میرا رب اللہ وے۔ اور دوسرا بندہ جڑا بندہ اللہ دی توحید دا نامنکر بن کے زندگی گزاردا رہیا وے، اللہ دی توحید دا انکار کردا رہیا وے، جڑا غیراں دے کولوں جا کے سوال کردا رہیا وے، جڑا کہندا سی ویکھی جائے گی قبر دے اندر، جو ہوئے گا ویکھی جائے گی، کہے گا لا ادری، مینوں پتہ ہی نہیں میرا رب کون ہے، میرا الہ کون ہے تے میرا مشکل گشا کون ہے۔ مسلمانوں دوسرا سوال ہوئے گا، ما دینوں کا، دس تیرا دین کیڑا وے؟ تو کیڑی اسلام دے زندگی گزار کی آیا، کیڑے دین دے زندگی گزار کی آیا وے۔ اور مومن بندہ، متقی بندہ، جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنے والا بندہ جڑا ہوئے گا، کہے گا دینی الاسلام، میرا دین دا دینی اسلام ہے نا، کیونکہ میں دنیا دے اندر اللہ دے دین دے علاوہ کسی دین نو اپنایا نہیں، دنیا دے اندر یورپ دی ثقافت نو اپنایا نہیں، بلکہ جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات آ گئی ہے، میں ہر چیز نو چھڑ دیتا وے اور دین اسلام نو مقدم رکھے آوے۔ تیسرا سوال ہوئے گا، من نبیوں کا، دس تیرا نبی کون ہے، تیرا نبی کون ہے؟ اے ہن جواب دے گا مومن بندہ، کہے گا ما کنت تقول فی ھذا الرجل لمحمد صلی اللہ علیہ وسلم، یہ سوال کیتا جائے گا، دس اس محمد دے متعلق تیرا کی خیال ہے؟ من ربو کا، تیرا رب کون ہے؟ ما دینوں کا، تیرا دین کی وے؟ من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ ما کنت تقول فی ھذا الرجل لمحمد صلی اللہ علیہ وسلم۔ اے ہن مومن بندہ کہے گا، متقی بندہ کہے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مننے والا بندہ کہے گا، ہوا رسول اللہ، اللہ دی رسول نے، یا کہے گا ہوا عبداللہ ورسول۔ اتنا سوالہ دے اندر کامیاب ہو گیا، کامران ہو گیا، تیزتاں پا گیا وے۔ ہن منکر نکیر دے کو سوال کرن گیا، او دنیا دے اندر زندگی گزار کے آن والے آ، قبر دے اندر پہلا سوال دا جواب کامیابی نال دے دیتا وے، دوسرے سوال دا جواب دے دیتا وے، تیسرے سوال دا جواب دے دیتا وے، قبر دے اندر کامیاب کیویں ہویا وے؟ وما یدری کا، دس کیویں کامیاب ہو گیا قبر دے اندر؟ اے کہے گا میں دنیا دے اندر پڑھ کے آیا، قرأت کتاب اللہ، میں دنیا دے اندر اللہ دا کلام پڑھ کے آیا، اللہ دا قرآن پڑھ کے آیا وے، وصدقت، اور تصدیق کر کے، فآمنت بہ، وصدقت، میں تصدیق کر گیا تے ایمان لے کے آیا وے۔ اے وجہ وے اج اللہ نے مینوں قبر دے اندر کامیاب کر چھڑیا وے، اللہ نے قبر دے اندر کامران کر چھڑیا وے۔ او ظالم بندہ جڑا دنیا تے رہ کے لوگاں دی حق ماردا رہیا، لوگاں دیاں زیادتیاں کردا رہیا وے، قتل و غارت دا بازار گرم کردا رہیا وے۔ مسلمانوں پھر دنیا دے اندر رہ کر کے ایک قبر دے اندر کہے گا ویکھی جائے گی، قبر دے اندر جو ہوئے گا ویکھی جائے گی۔ اے دنیا دے اندر زندگی گزار کے آیا وے، انہیں اپنے لمحات شب و روز گزارے نے، پل قبر دے اندر ناکام ہو گیا وے۔ مومن بندہ قبر دے اندر کامیاب ہو گیا وے، مومن دی دا شان ہی بڑی وے، مومن دا مقام بڑا وے، کیونکہ قبر دے اندر اللہ دی توحید تے کاربند رہنے والا، دین اسلام نو مقدم رکھنے والا، نبی دی رسالت ایمان لے آنے والا بندہ اللہ دی قبر دے اندر کامیاب ہو جائے گا۔